حضرت جندب بن زمیرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور نہ لیڈا ٹوٹ کے پیار کر دے سننا کہ حضور مکے تو ہجرت کر کے مدینے ٹر گئے ای رہ گئے مکے دل وچ خیال آیا سونا مدینے ٹر گیا ہے میں مکے رہ کے کی کرنا ہے چلو جن نال کو لین دین ہے جن نال کوئی معاملات ہیں نے کر لواں تے میں بھی 2-4 دن چنا مدینے ٹر جاواں گا تے سونے دیاں قدمہ زندگی گزاراں گا ایڈا ٹوٹ کے پیار کر دے سننا ایڈا ٹوٹ کے پیار کہ 3 دنہ دی جدائی بھی برداشت نہ کر سکے بخار چڑھ گیا 4 پائیس تے سوار ہو گئے راتی سارا مکہ سو جاوے نا لیکن میرے آقا دا غلام حضرت جندب بن زمیرہ 4 پائی تے بے کے مدینے والا منہ کر کے کوے ٹر گئے یار دلاں تے جانی اے وطنو چکے موارا اجڑی بستی اے نظری آوے تے کنڈ دتی جدیا ایک باری سارے ذرا محبت نال جنہ دی توجہ ہے بولو سبحان اللہ سارا مکہ سو جاوے لیکن حضرت جندب بن زمیرہ مدینے وال منہ کر کے آنکھن بڑی حسرتیں ہیں تڑے بوئے تے متھا ٹیک دا مر جاواں پینڈا دوریاں دا نال ہنجواں دے انج میچ دا مر جاواں تے تیڈے عشق دا بال کے مچ سونا انج سیک دا مر جاواں میڈی حسرتیں وقت اخیری بس مکھ تیڈا ویکھ دا مر جاواں ایک رات اپنے بچیاں نو بلایا کہندے نے بیٹا توانو پتہ ہے نا میں توانو کتنا اوکھا جوان کیتا ہے اوے بچیوں نہ تواڈی خاطر میں دھپاں ویکھیاں نے نہ بارشاں ویکھیاں نے اوے نہ گرمیاں ویکھیاں نے نہ سردیاں ویکھیاں نے اوے میں توانو کیڑا اوکھا جوان کیتا ہے بچپن دے اندر تواڈی ہر خواہش نو پورا کیتا ہے میری خواہش تے پوری کرانا میرے بھائیوں بچے بڑے وفادار سن بچے بڑے تابعدار سن راجہ ریاض صاحب انہاں نو اپنے بابے دیاں وفاواں یاد سن اداواں یاد سن کہندے نے بابا کیڑی گل پوری کروانا چاہنا ہے جندب کہندے نے میرا یار مدینے وچے میں مکے وچاں لگدا ہے میری زندگی دا آخری وقت آ گیا ہے میرا دل پیاں کردا ہے جدو موت آئے تے مکے نہیں آنی چاہی دی بلکہ روح نکلے نا تے سرکار دیاں قدمہ وچ ہونا چاہی دا ہے بچے کہندے بابا گھبرا نہیں اسی تینوں لے جاواں گے اگر تو قدمہ نال تر کے نہ جا سکے ہونا تیری 4 پائی کندیاں تے اٹھا کے لے جاواں گے حضرت جندب دی چیخ نکلی تے چیخ مار کے کہندے آمدنی سائیں چم پیر تیرے لب گھل ویسے جدہ تو آسیں میرے دل دی ماندڑی کوٹھڑی دے در کھل ویسن جدہ تو آسیں تے کیویں گزری رات میں اجڑی دی دکھ بھل ویسن جدہ تو آسیں ناشاد میں کو جی کملی کو لگ مل ویسے جدہ تو آسیں صبح دا سورج طلوع ہویا
ہون توجہ میرے وال رکھنی ہے بچیاں نے اپنے بابے دی چار پائی کندیاں تے رکھ لئی وہ جنہ لوکاں نے مکے تو مدینے دا سفر کیتا ہے وہ جان دے نے پہلا کڑا اوکھا راسی مفتی صاحب نہ رستے دی اندر پانی دا نظام نہ کھان دا نظام نہ سائے دا نظام سنگلات پہاڑی پہاڑ عرب دیاں تپتیاں ریتاں تے نوکیلے پتھر لیکن تابدار بچی اپنے بابے دی چار پائی لے کے مکے تو مدینے جا رہے نے حضرت جندب چار پائی تے لیٹے نہیں بیٹھے ہوئے نے تے خوشی پہ منان دے نے آج مزہ آئے گا سونے دا دیدار ہو جائے گا لیکن میرے بنگیال دے بھائیوں میں غلام دی نسبت تو قربان جاواں غلام دی قسمت تو قربان جاواں اوے ادھا سفر تے ہو گیا ہے ادھا سفر باقی ہے آ گیا ملک الموت آن والیاں کونے میں اوواں جڑا نہ آواں تے نہیں آندا آ جاواں تے خالیت نہیں آ جاندا اوے میں اوواں آ جاواں تے کڑیاں دے سرا تو سواگ کھو کے تے لے جانا وا میں بچیاں نو یتیم کر کے ٹر جانا وا میں لوکاں نو روندہ چھوڑ کے تے چلا جاندا وا تیری روح کڈن آیا وا حضرت جندب کہندے نے ملک الموت تھوڑی دیر مینوں مہلت دینا میں دل پیا کردا ہے موت اتے نہیں آنی چاہیندی بلکہ میرا دل پیا کردا ہے روح نکلے نا تے سر سونے دیاں قدماں وچ ہونا چاہیدا ہے ملک الموت کہندا ہے گل بابا تیری بڑی مناسب تے ٹھیک ہے پر ساڑی شان اے وے اسی آ جائیے تے پھر خالی ہاتھ نہیں جاندے سونے حضرت جندب دیاں اکھاں چوں آنسو آئے سمجھ گئے ہونے روح کڈ لوے گا سونے دا دیدار نصیب نہیں ہوئے گا میرے بھائیو جو ہی اکھاں وچوں آنسو آئے نا ملک الموت کہندا ہے بابا موت تو ڈر گیا آئے اکھا جو آنسو آ گئے نی حضرت جندب نو جلال آیا زبان تے رب دا کمال آیا آپ نے فرمایا ناؤ ملک الموت اپنے لفظ واپس لے اوے ملک الموت تے میں موت تو نہیں ڈردا جڑا کھیڈ نہیں کھیڈ دا ڈھنگ جاویں جویں امر ہووی اویں کرے یارا باویں رنگ اندر پاندا بھنگ جاویں پر تینو تیری پرواز دا واسطہ ہے ایک میری مراد نو رنگ جاویں جس ویلے تو میری روح لے کے اڑے بس جاندہ جاندہ مدین تو لنگ جاویں بابے دی روح نکل گئی بچے چار پائی دے پاوے پکڑ کے بہ گئے بابا ٹر گیا کہ کریے ایک کہندے ویرہ کوئی گل نہیں بابے دی حسرت سی مدینے جاواں سونے دیاں قدماں وچ جاواں بایا کوئی گل نہیں اگر ابا جان زندگی وچ نہیں پہنچ سکے نا اسی جنازہ ہی لے جانے میرے بنگیال دے بھائیوں میرے بھائی علامہ حامد ربانی صاحب دی دعوت تے آن والے بچے اپنے بابے دا جنازہ اٹھا کے مدینے جا رہے نے اوے حالے مدینے دا ایریاں شروع نہیں ہویا جبریل میرے آقا دا دروازہ پیا کھڑکاندا ہے یا رسول اللہ آج اندر بہن دا ٹائم نہیں آج اٹھ کے تے بار آ جاؤ تو ہاڑے عاشق دا جنازہ پیاندا جے ود کے تے سینے نال لالا ادھر لاما کانچوں آواز آئی ہوئے جندب تو ساڑی محبت دا حق ادا کر دیتا ہے ہن اسی تیرا ذکر قرآن چے کرانگے فرمایا وَمَنْ يَخْرُجْ مِنْ بَيْتِهِ مُهَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ ثُمَّ يُدْرِكُهُ الْمَوْتُ فَقَدْ وَقَعَ أَجْرُهُ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ كَانَ غَفُورًا رَحِيمًا ہن کوئی بچہ ہے تاں کوئی جوان ہے تاں کوئی بزرگ ہے تاں
کوئی لب چپ نہیں رہنا چاہیے، سارے بولو یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم جڑے جڑے قسم اٹھا کے آئے ہو بالکل نہیں بولنا، او قسم باندھے ہو کفارہ جانے مفتی شاہد اقبال مقصودی صاحب جانن اے ادا کر دیں گے، ہاتھ لہرا کے بولنا یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم جنہ دا ہاتھ نہ اٹھے نال والا سہارا دے دے میں، سارے بولو یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے، ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا